Thank you.
کاف کس کس دیاں میں کرامتا میرا ماہی نے میرے سنگ بولدا نہیں اٹھے پار مستے مگرو رندا کنی سندا موچ بولدا نہیں ہٹی پا بیٹھا عشق مزاج والی سودا عشق والا پورا تولدا نہیں محمد بوٹیا بلبل تنگ آئی بہار تے مالی چمن والا بوا کھولدا نہیں جو تہاڈے سامنے وزیراعظم عمران مشتاق بٹ صاحب کریم پور دی انہاں دی جوگ نے 10 منٹاں دو سو تا پا پھیرا مارے